یوسف علیہ السلام دے بارے اللہ پاک نے فرمایا لولا ولقد همت به وهم بها لولا ارى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصين۔ حضرت یوسف علیہ السلام نو جلے زلیخا انہاں بند کمرے دے اندر لے کے گئی تے دروازے بھی بند کر کے گئی تے اتھے اکیلے مقام وچ کھلو کے سامنے یوسف علیہ السلام نو کھلار کے آدھی پئی ہمت بھی وہم ہائی تلک یوسف میرے قریب آ۔ یوسف نو گناہ دی طرف بلا رہی ہائی تلکا اے یوسف میرے قریب آ۔ اللہ نے فرمایا فوری طور تے حضرت یوسف علیہ السلام نے کہ فرمایا سوچی نہیں پیا یا کوئی خیال دل وچ نہیں آیا، فوری طور تے یوسف علیہ السلام دی زبان چوں ایک کلمہ نکلے معاذ اللہ، قال معاذ اللہ۔ اے معاذ اللہ والا کلمہ پہ ظاہر کرندا ہے کہ یوسف علیہ السلام دے دل دے اندر گناہ دی کتنی نفرت ہے، گناہ کولوں کتنی بیزاری ہے۔ یوسف علیہ السلام دے دل دے اندر جو گناہ دا لفظ سن دے گئے تے زبان چوں معاذ اللہ دا جملہ نکلدا گیا۔ معاذ اللہ دا جملہ اتھے بولدا ہے بندہ جس مقام دے اوتے بندہ گناہ دا خیال کر کے بھی کمب جاوے تے اللہ دے خوف تے اللہ دے ڈر کولوں اس دے وجود دے اوتے لرزہ طاری ہو جاوے، اس مقام تے آدھا ہے معاذ اللہ، اللہ تو آپ میری حفاظت فرما۔ یوسف علیہ السلام نے جلے جملہ بولیا اللہ پاک نے فرمایا میرا یوسف ہن اس مقام تے ٹھہرن دی ضرورت نہیں، میرے کولوں پناہ منگی ہے، حفاظت طلب کیتی ہے، ہن تھوڑی حرکت کر تے حرکت کرنا تیرا کم ہے تے برکتاں اتارنا میرا کم، حفاظتاں کرنا میرا کم ہے، رحمتاں اتارنا میرا کم ہے، امداد کرنا میرا کم ہے۔ اللہ پاک نے یوسف علیہ السلام دی امداد کیویں کیتی؟ اللہ فرماتا یوسف علیہ السلام نکلے جڑے او تالے مار کے آئی دروازے بند کر کے آئی میں سارے دروازے یوسف علیہ السلام واسطے کھول دیتے تے حضرت یوسف علیہ السلام انہاں بند کمرہ وچوں دوڑ کے